میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے یزدانی شہید میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے آتی سر کو دن حضرت بیندیاں کولنے وے کیویں سماما تیرے او کوڑے جن بولنے اتاتے ویخ کیوں کیتیاں اکھیاں ان بولنے اے شہر مدینہ جتے رحمت غفار دی چوک مدینے والے تے اس ماما میرے آقا دے کول آیا چھڑ دیتا اینو تے واپس آیا تے آکے آندہ سونیا ہن کوئی شے پیچھے نہیں رہ گئی ہن کلمہ پڑھا دیو منو کر لو مرید جی رب سچے دی منا میں سچی توحید جی تسی سچے رسول دلوں ہو گئی تائید جی قسم خدا دی نائی گنجائش انکار دی چوک مدینے والے میرے آقا علیہ السلام تے اللہ دا حکم نازل ہو رہا ہے اللہ فرماتے ہیں الذین ينفقون فی السراء والضراء والکاظمین الغیظ والعافین عن الناس واللہ یحب المحسنین میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے یزدانی شہید میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے